اسلام علیکم میرا نام محمد احمد میری والدہ دا نام ہے زبیدہ بی بی جی تے قبرستان چلے سیں تے اوتھے بارش میں پاؤں تلکا ہے تے بازو ٹوٹ گیا دبا دا ہسپتال لے گئے ہیں تے انہاں ساڈی بات نہیں سنی پیسے انہاں بہت لین محنت دوری کرن والے بندے ہے گئے ہیں ماسے مہینے 15-20 ہزار روپیہ کماویدا ہے سن جی ٹی ایچ اے دارے نے دسیا سی کسے بندے دسیا سی انہاں کول گئے ہیں جی ساڈے نوں بڑے اچھے طریقے نال گل سنی سی تے انہاں سن گلایا سی اکرم ہسپتال وچ وہ ساڈا علاج کیتا ہے بغیر پیسے توں ادارے نے ساڑا ایک روپیہ نہیں لگن دیتا ٹی ایچ ادارے کا شکریہ ادا کرنے جڑے نال تعاون کرتے ہیں یا جڑے نال ہے انہوں نے شکریہ ادا کرنے سن بہت تعاون کیتا ہے